Punjab Institute of Language, Art and Culture دے پربندھ ہیٹھ منے پرمنے ادیب تے سوجھوان امین ملک ہوراں دے ناول سانجھی ککھ دا مکھ وکھالی اکٹھ ہویا، جیہدے وچ نامور شاعراں تے دانشوراں نے بھرویں رلت کیتی۔ چیئرمین پنجابی یونین مدثر اقبال بٹ ہوراں دی بنائی گئی بابا فرید بک فاؤنڈیشن راہیں چھپن والی سانجھی ککھ بارے مقررین نے کھل کے اپنے اپنے وچار سانجھے کیتے۔ میں جدوں اوہناں دا ناول دیکھیا تے میں حیران ہوئی اور جدوں اوہنوں پڑھیا تے فیر ہور حیرانی ودھدی گئی، ایس لئی کہ اوہدے وچ اتنی خوبصورت اک بنتر ہے اور جس طرح پہلاں گل کیتی کہ کہانی چوں کہانی نکلدی جاندی ہے اور سارے ای اوہ کردار نیں کہ جیہڑے ساڈے آل دوالے کھلرے ہوئے نیں۔ کنے خوش قسمت نیں جوڑی کہ اینی کو مطلب کہ کریم ہے ساڈے معاشرے دی کہ اینے 22 کروڑاں چوں چار پنج جوڑیاں جیہڑی بندیاں نیں، اوہناں چ ایہہ وی شامل نیں۔ اس وار دوواں نوں میں مبارکباد دینا واں۔ ایہہ کتاب وی دوجیاں کتاباں وانگوں سوہنی کتاب ہووے گی، کیونکہ ملک صاحب لکھاری بہت اچھے نیں۔ انگریزاں دے ملک وچ رہ کے اپنی ماں بولی دے اتے فوکس ہونا، اپنی ماں بولی دے اتے لکھنا، فیر 250 صفحے وی پنجابی چ لکھدے نیں، ایہہ وی بہت وڈی گل ہیگی اے، ایہہ وی اپریشیئیٹبل ہیگی اے۔ ایس موقعے تے امین ملک ہوراں دی شریک حیات رانی ملک ہوراں نے اپنی ازدواجی زندگی دا پورا حال شاعری دے انداز وچ سنایا۔ بن کے شیشہ توں میرے لئی ساتھیا وے، بن کے شیشہ توں میرے لئی ساتھیا وے، میری شکل نوں لاجواب کیتا، میری ناز برداری توں انج کیتی، میری عادتاں نوں خراب کیتا۔ تیرے پیار دی حد نہ ناپ سکی، تیرے پیار دا جدوں حساب کیتا، تیرے بنا نمانی جیہی بوند ساں اک، مل کے مینوں توں راوی چناب کیتا۔ چیئرمین پنجابی یونین مدثر اقبال بٹ ہوراں نے ایس موقعے تے امین ملک ہوراں دے سچے تے سچے سبھاء بارے گل بات کیتی۔ اس گل چ کوئی شبہ نہیں اور میں ببانگ دہل ایہہ گل کراں گا کہ پنجابی ادب وچوں، پنجابی شاعری چوں اگر ملک امین دا ناں ہٹایا جائے تے باقی سرمایہ بہت گھٹ رہ جاندا ہے۔ امین ملک ہوراں وی ایس موقعے تے گل کردیاں ہویاں آکھیا کہ میں برے نوں برے دے گھر تک نہیں بلکہ قبر تک لے کے جانا۔ میں برے دے گھر تک نہیں، اوہدی قبر تک جانا۔ تے یار مینوں قبر تک لے جائے، میں اوہدے قبر تک وچ جا وڑاں۔ میں اپنے آپ نوں ایویں کہیا۔ امین ملک ہوراں دی ایہہ خوبی اے کہ اوہ اپنیاں لکھتاں وچ اوہی لکھدے نیں جو محسوس کردے نیں۔ اپنے احساسات نوں سادہ تے عام فہم لفظاں وچ بیان کرنا کوئی امین ملک ہوراں توں سکھے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔